اور میرے نوجوان ساتھیو گلے شکوے کر دیو کہ ملازمت نہیں ملتی، کام نہیں ملتا، کاروباری حضرات شکوے کر دینے کہ کاروبار نہیں چلتا۔ اے رب کعبہ دی قسم ہے جتھے اسی دنیاوی اسباب اختیار کرنے اوتھے سانو روحانی اسباب بھی اختیار کرنے چاہیے دینے۔ اپنے رب دے نال سلو کر لو۔ اللہ دی قسم ہے اللہ ساڈے تے ناراض ہے، جدی وجہ تو اللہ نے معیشت نو تنگ کر دیتا ہے، جدی وجہ تو اللہ رب العالمین مختلف قسم دی بیماریاں دے اندر مبتلا کر دیندے نے، جدی وجہ تو اللہ رب العالمین گھراں دے اندر نا اتفاقی اور بے چینی پیدا کر دیندے نے۔ اللہ اکبر۔ ایک بہت بڑے محدث اپنی بیوی دے نال گھر دے اندر بیٹھے کھانا کھا رہے نے تے اچانک کسے گل تو نوک چوک شروع ہو گئی، جھگڑا شروع ہو گیا تے امام صاحب فرمان لگے کہ اللہ دے کولوں توبہ کر۔ اپنی اہلیہ نو کہندے نے اللہ دے کولوں معافی مانگ، میں بھی اللہ دے کولوں معافی منگنا۔ بیوی آندی ہے بنیا کیے ہویا کیے؟ آندے نے کہ کوئی تے گناہ ساڈے کولوں ہو گیا ہے، یا تیرے کو ہو گیا تے یا گناہ میرے کو ہو گیا ہے، جدی وجہ تو ساڈے گھر دے اندر نا اتفاقی پیدا ہو گئی کہ اچھے بلے اسی کھانا کھا رہے سی کہ اچانک ساڈے اندر نوک چوک پیدا ہو گئی، لڑائی شروع ہو گئی۔ ادا مطلب ہے کسے گناہ دی وجہ تو اللہ ساڈے تے ناراض ہو گیا۔ اور میرے محترم بھائیو، ہر بندہ شکوے شکایتاں کردا ہے کہ گھر دے اندر نا اتفاقی ہے، گھر دے اندر بد سلوکی ہے، میاں بیوی دے جھگڑے، بہناں بھائیاں دے جھگڑے، اللہ اکبر کبیرہ۔ اور یارو انہاں ساریاں چیزاں دے تے غور کریا کر، اے دنیاوی اسباب بھی اختیار کریا کر تے نال روحانی اسباب بھی اختیار کریا کر۔ اپنے رب دے کولوں معافی دا طلبگار تو بن جا، اللہ رب العالمین تیری معیشت بھی مضبوط کر دیں گے، اللہ تیرے گھر دے اندر اتفاق پیدا کر دیں گے، بے اولادائیں تے اللہ اولاد نورینہ عطا فرما دیں گے۔ اگر میرے محترم بھائیو بارشاں نہیں ہو رہیاں، اللہ رحمت دیاں بارشاں نازل فرمان گے۔ اگر رزق دے اندر کمی ہے، اللہ اپنی رحمت دے نال رزق دے خزانے کھول دیں گے، کیونکہ اس مالک دا اعلان ہے۔ اللہ فرمان دے نے فَقُلْتُ اسْتَغْفِرُوا رَبَّكُمْ إِنَّهُ كَانَ غَفَّارًا يُرْسِلِ السَّمَاءَ عَلَيْكُمْ مِدْرَارًا وَيُمْدِدْكُمْ بِأَمْوَالٍ وَبَنِينَ وَيَجْعَلْ لَكُمْ جَنَّاتٍ وَيَجْعَلْ لَكُمْ أَنْهَارًا۔